حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أبي القاسم محمد الصلاة والسلام على سيدات الجليلة ببيدي ركياد وسيئة زهرا دی تینا دل تو مول بلاویں میں کو غسال کفان تو آپ میں آدھرات جنازہ چاہو بھلا ہوئے جڑے روپے جڑے نہیں سمجھے جڑے نبی دی اندھیاں نو رومن آئیو ترائے جماج لسانی ددی میری سین مسلح عبادت بیٹھی ہے پہلا قدم آیا نبیان دے مشکل کشالی دا حویلی ہے میری سین اٹھی کے تعظیم کرن لگی ہے اٹھی نہیں سگی جھڑ پئی امیر بن کے نہیں سڑنا بھئی میرے امام دی نگاہ پئی میرے امام فرمایا نبی دیاد آج تو بعد میری تعظیم مست نہ اٹھی جڑے قدردان لوگ بیٹھے ہو نا جڑے زندگی گزاری بیٹھے ہو زداری ہے اتھائیں پڑھنا لے پڑھ دن سردار انبیاء دی دھیا کھائیالی کوئی غلطی نہ میرا اللہ نہ میرا بھائی میں منت کرسا بطول تے جوان جتنے ہلکے دے ماتمی ہوں منت کرسا نئے جملہ پڑھو نہ سنو میں نے ممبر دی قسم ہے بطول تے غلطی دا جوڑ کوئی نہیں بی بی آدھی آئیلی ہون میں تھاک بھئیاں بی بی آدھی یا علی میرا دنیا دا سفر مکمل ہو گیا میں جان دی میں لازے دی مہمان یا علی فطری تکان ہے مرنا لے بلین دین جیونا لے سن دین میں لازے دی مہمان میرے کول بو میری چند وسیطہ جڑے دیاں لے بھائی جڑے رومین آئے ہو نبیان دا مشکل کشالی روندہ روندہ مسلح عبادت دے قریب بیٹھئی زخمیت زخمی پہلو تو چاہ کے میری سین پیا دیا یا علی وہ میں سنے آئے لوگ تونوں سلام نہیں دیں دے سیدہ دے نبی دیاد میں وڈا غریب میں سلام دینا لوگ جواب نہیں دیں بھلا ہوئے بھائی میں وڈا غریب ہاں میں سلام دینا لوگ میں نو جواب نہیں دیں دے بی بی آدھی یا علی میں توڑے کول باب محمد دی امانتاں امانت دا نام آیا نبیان دا مشکل کشالی رجل نہیں
بی بی آدھی یا علی امانت نو یاد کر کے اتنا کیوں پرون دے ہو؟ جملہ سننے جڑے غریباں نو رومن آئے ہو۔ سیدہ دے نبی دی یاد ہر شریف دا اصول ہوں دے، امانت جی میں لوی میں اوہ نیوین دیئے۔ سیدہ دے تیرا پہلو زخمی ہے، تیرے سر دوال سفید ہیں، میں تیرے بابے نو کیڑا جواب۔ بی بی آدھیے نہ گھبرا میں راضی ہوں، سارے جان دیو ڈھیر ساریاں وسیعتاں میری سین کیتی ہیں جڑے دھیاں لے موجود ہو۔ بی بی آدھیے یا علی منت کریں دیاں بے شک میریاں ساریاں گلاں بھلا چھڑائے لیکن ایک منت نہ بھلے۔ سیدہ دے نبی دی یاد حکم کرو، رو رو کے میری سین پیا دیے رکھے یاد وسیعت زہرا دی۔ تینا دل تو مول بھلاویں میں کو غسال کفا، تو آپ دویں آدرات جنازہ چاہویں۔ رو رو کے میری سین پہ یادیے بہو شرام میں اندائی وہ میری زینب کو، تینا چٹے دی گھر آمیں وہ میرے بعد حسین۔ کون اندار نیا سی کو اپنے کو لشما، وہ میرے بعد حسین۔ کون اندار نیا سی کو اپنے کو لشما۔ اما بعدو فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم، الفاطمۃ بضعۃ منی صلوات۔ اللہ نے حاجات قبول اور منظور فرماوے، ماں حسین دی توڑے تے راضی ہوئے، زی وقار لوگ دانا چہرے موجود، اللہ زندگی دراز کرے۔ بابا گلشن شاہ بادشاہ مندی میں ڈیر سارے وقت دائیں ہوئے، میرا 2 بجے دا وقت ہے، ڈیر سارا لیٹ بھی ہو گیا، پیر محل وینے حاضری ہے، دعا کرے آجے انشاءاللہ پہنچ ونجا، ذرا نوازی کی تھی بابا گلشن شاہ اور ہم بھی تو کوشش کرتے ہیں جو وقت حصے دا نوکری مکمل ہو جائے۔ کسی دنیا دار بندے دی زبانی نہیں، ان بادشاہ دی زبانی جڑا سید المرسلین، خاتم النبیین، امام الانبیاء، والی مدینہ، باعث الہدا، حجت اللہ، ابن عبداللہ، طٰہٰ، یاسین، محمد مصطفیٰ، باعث وجہ خلقت کائنات، وما ینطق دا مصداق، جن سینن تے اللہ اپنا کلام نازل فرمائے، جن زبان تے اللہ اپنی وحی دی مہر لئی، جن واللیل دی زلفان دا مالک، 100 لکھ نبیاں دی دستار دا وارث۔ چلو آسان کر کے آکھاں او بادشاہ دن خود خدا پہ فرمے دے، میرا نبی تیری ذات نہ ہوئے ہاں کچھ بھی نہ۔ صدقے بھائی او بادشاہ پہ فرمے دے، الفاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرا حصہ ہے۔ اگر میں نبی ہاں فاطمہ میری نبوت دا حصہ ہے، اگر میں رسول ہاں فاطمہ میری رسالت دا حصہ ہے۔ نبی رسول حکم دی ترجمانی کریں دے 2-4 جملے سواباً بندے دی جرت نہیں جائے، خدا دی قسم ہے سائیں دی کچھے رچ کھڑا، بندے دی ٹکے دی اوقات نہیں۔ خاکی انسان اس بی بی دی عزت کی میں دسے جیڑی بی بی اللہ دا پردہ ہوئے۔ اس بی بی دی عزت دسن واسطے یا خدا ہونا ضروری ہے یا محمد ہونا ضروری ہے۔ بڑی ایک لطیف بات، ایک عالم تے میں بھجن جتنے ماتم بیٹھے ہو،
ایک عالم تے کسی بندے سوال کیتا کہ قبلہ عزت سیدہ کیا ہے؟ انہوں نے بڑا سونا جواب دیتا، کبھی ہم خدا ہوئے تو بتائیں گے عزت سیدہ کیا ہے۔ سبحان اللہ، کبھی ہم خدا ہوئے تو بتائیں گے کہ عزت سیدہ کیا ہے۔ ہائے میرا اللہ، قربان ہو جائے، میں دارائن قربان کروں۔ نبیان دا سلطان نبی موجد کائنات جن لب اللہ دیاں مرضیاں دے بغیر متحرک نہیں ہوندے، او بادشاہ جس بی بی دی در تے کھڑکی انما دی آیت پڑھے زمانے اس بی بی نو بطولہ۔ سبحان اللہ، اللہ زندگی دراز کرے۔ ماں حسینی دوارے ایک جملہ ہو رہا دیا، واجب الاحترام موجود ہو اور جتنی ینگ جنریشن موجود ہے، ماتمی حلقے دے موجود ہو، میری بات اگر داد اور دعا دا حق بنے، تائید بنے تو پھر تائید ضرور کرے آج۔ خدا دی قسم ہے، ممبر رسول تے کھڑا زندگی ایک پاسے، اے جملہ ایک پاسے جڑا ادب دا بھریا جملے، عالم نور تو چل کے بروز معاشر تک، بات سنیا جائے بھی، عالم نور تو چل کے بروز معاشر تک جیڑی بی بی وضو تے غسل دی محتاج نہ ہوئے، قرآن چوس نو بطولہ۔ صدقے بھائی، صدقے بھائی، جیڑی بی بی وضو تے غسل دی محتاج نہ ہوئے، قرآن چوس بی بی نو بطولہ۔ صدقے بھائی، ایک لفظ ہو رہا تھے، جس دی نبوت اور رسالت دا اعلان جناب ابو طالب کرے اس نو محمد آتا۔ صدقے بھائی، اس نو عام ہستی نہیں، نبی دا سلطان نبی، جس دی نبوت اور رسالت دا اعلان جناب ابو طالب کرے اس نو محمد آتا۔ جس دی ولایت دا اعلان خود محمد کرے اس نو علی آدن۔ سرچا یار جڑا بندہ بولنا جاندہ عزت سیدہ کیا ہے، رب دی قسم ہے، جس دی طہارت دا اعلان خود اللہ قرآن اچ کرے۔ صدقے بھئی، صدقے بھئی، زمانے چوس میں بھی نبتو۔ جی یا علی، یا علی، بسم اللہ کریں، سلامت رہو جی۔ ایک سطر پڑھئے، حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں۔ صدقے بھائی، اچھا اس علاقے دے جتنے شرفاء، جتنے عزادار موجود ہو، ویر ماتمی موجود ہیں، اللہ زندگی دراز کرے، اچھالا جوانہ دی جوانی دے سکنہ دے ماں پیو نصیب ہوئن۔ وقت جتنا میں پڑھنے جتنا بھی پڑھاں، لیکن خدا دی قسم میں جڑی سطر آ گئی، اس سطر تے میرے حصے دی نوکری مکمل۔ اگر جتنے ینگ جنریشن موجود ہے، ایجوکیٹڈ ویر تائید نہ کریں دے پھر کون کرے؟ حجاب عصمت سے اذن لے کر میری نوکری اس سطر تے مکمل، میرا آمد دا مقصد بھی مکمل۔ اگر لفظ محفوظ ہو گیا، حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں۔ ایک دفعہ پھر پیادا، حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں، قلم کے اوپر حجاب دے کر ادب سے لفظ بطول لکھ۔ صدقے بھائی، صدقے بھائی، بسم اللہ کریں، سبحان اللہ۔ جی یا علی، بہت شکریہ، بہت شکریہ۔ حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں، قلم کے اوپر حجاب دے کر ادب سے لفظ بطول لکھوں، مباہلہ کی صداقتوں میں نساء انا کا شمول لکھوں، وجود الفت کے اس چمن میں حیا کا پہلا نزول لکھوں۔ مہربانی سے بسم اللہ جی، بسم اللہ کر، مالک تو انہیں سلامت رکھے، اللہ بزرگاں دا سایہ سلامت رکھے۔ قلم کو کاغذ خم کروں، آہا، ادب نواز قلم کو میں کاغذ خم کروں، لفظوں کو اپنے یاسین اور طٰہٰ سے دم کروں، پہنا کے اپنی سوچ کو جامع طہارت، پھر میں آل نبی کی مدت بیان کروں۔ آہا، ماشاءاللہ، ماشاءاللہ، بسم اللہ بابا، بہت شکریہ، بہت شکریہ، الحمدللہ، تائید ہوگی۔ ایک سطر اور پڑھ دیں، اس بعد قصیدہ پڑھ دیں۔ اجازت کی خاطر محمد کھڑے ہیں، ہائے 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 ہائے، ماتمی سرچا یار، اجازت کی خاطر محمد کھڑے ہیں۔ ایک دفعہ پھر آدھا میں جڑے وکھرے وکھرے موجود ہونا، اجازت کی خاطر محمد کھڑے ہیں، خدا جانے زہرا حقیقت میں کیا ہے۔ سبحان اللہ، خدا جانے زہرا حقیقت میں۔ اے جبین مصطفیٰ، اے جبین مصطفیٰ، تو
कितने सजदों का है सिला ये जनाब फातिमा। आहा माशाल्लाह मालिक तो सलामत रखे। है इजाजत दो सतना पढ़िए जी एक सलवात। अच्छा कोई कोशिश हो सकती है भी थोड़ा जा को कट्ठे बह सकते हो? असल गल है सारे धुप दे सवाद ते बैठन मैं भी आखो मैं भी धुप ते आ। मेहरबानी आगे थोड़ा जा कोशिश करो अगली जा खा लीजिए। अल्लाह रिड़ दे आंदे उठींदे नहीं हैं। सलवात सारे मिलके बुलंद है ज़हरा दे दरवाज़े ते हाँ ज़हरा दे दरवाज़े ते हाँ ज़हरा दे दरवाज़े ते हबीब है ज़हरा दे दरवाज़े ते। अब दसना चाहना तो केड़ियां इस्तान लदारे हर सतर अपनी डेफिनेशन खुद करेगी। सुनो दरवाज़े ते हाँ ज़हरा दे दरवाज़े ते हाँ ज़हरा दे दरवाज़े ते हाँ ज़हरा दे दरवाज़े ते। अर्शी फरशी झुक दे बेखे ज़हरा दे दरवाज़े ते हाँ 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 ज़हरा दे दरवाज़े ते। अर्शी फरशी झुक दे वेखे ज़हरा दे दरवाज़े ते पाक मोहम्मद रुक दे वेखे ज़हरा दे दरवाज़े ते हाँ ज़हरा दे दरवाज़े ते। जवानियां मानो बिस्मिल्लाह जी आली आली बिस्मिल्लाह करा। अल्लाह लिखण वाले दी जिंदगी दराज करे। जितने वीर मौजूद हो कसीदे दी हर सतर भजन बड़ी औखी बात होती है। हर सतर वक्रे मौजू न लिखी गई और बिल्कुल आसान सतर हर बात अपनी डेफिनेशन खुद कर रही है। हर सतर बाबा जी अपनी तोजी खुद कर रही है। सतरां थोड़े गोश गुजार कर सा फैसला तुसी आप करे जे। आओ अगली सतर थोड़े हवाले करा ज़हरा दे दरवाज़े ते हाँ अपनी बात खुद कर रही है। सुना दे दरवाज़े ते हाँ ज़हरा दे दरवाज़े ते हाँ ज़हरा दे दरवाज़े ते हाँ ज़हरा दे दरवाज़े। इज़राइल फरिश्ता जेड़ा सब दियां जाना कढदा ए उस दे पीसा सुख दे वेखे ज़हरा दे दरवाज़े ते हाँ ज़हरा दे दरवाज़े ते हाँ ज़हरा दे दरवाज़े ते। सुभान अल्लाह जी बिस्मिल्लाह करा यार बिस्मिल्लाह करा जी। जेड़े हथ बिस्मिल्लाह जी जेड़े हथ उठे शैल कहेंदे मोहताज न होवन। हर वो बंदा सर जावे जेड़ा हल्के दम आदमी मौजूद हो जिस बंदे नु। अच्छा देखो बंदा आया भी इबादत दे वसीले नाल होवे बंदा जुबान भी रखदा होवे बंदा रिस्क भी अल्लाह दा खांदा होवे बंदा बैठा भी साईं दी कचहरी च होवे जानदा भी होवे जो साईं दे जिक्र च बोलना इबादत है। इज्जत आले मोहम्मद सुन के बंदा मुख्तरम मुंह कीती बैठा होवे फिर मेरा तो जुर्म कोई नहीं। खुदा दी कसम है छे वलाल विलायत दा फरमांदा है खुश नसीब है ओ जुबान जड़ी साडे जिक्र च बोले।
اور زبان دا فائدہ نہیں جے بھائی جڑی چوک چ بولے تے بازار چ بولے تے سائیاں دے ذکر چ نہ بولے سیما معصوم پہ فرمائے جہڑا بندہ ساڈے ذکر چ بولے انہوں مرن دے بعد بولن دی لوڑ نہیں اگر بروز حشر او دی ذات تے بولنا پیا یہ میرا نانا محمد بولے سی یہ میرا دادا علی بولے سی صدقے بھائی جتنے حلقے دے ماتمی موجود ہو بات اپنی بات خود کرے گی بالکل منفرد سطر لکھی گئی اور سطر توڑے حوالے کران زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے ماتمی ہو گئی سچے میں زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے چن فلکان دا فرش تے آکے تلوے چمدے اکبر دے یوسف ورگے لک دے ویکھے زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے سبحان اللہ جی بس جی میں پڑھ دینا میں پڑھ دینا باب اسلام کے دامن میں ذرا چپکے سے یہ قاری جان محمد کے علاقے کے بالکل جی ایسے ان سے جملہ میں نے سنا تھا کہ باب اسلام کے دامن میں ذرا چپکے سے فخر جبریل سے کہتے ہوئے پایا گیا اپنی پلکوں سے در زہرا پہ دستک دینا بلند ہوئی آواز تو زندگی کا سرمایہ تھا مہربان بسم اللہ کریں جی بسم اللہ نو کریں جی نو کریں جی نو کریں زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے انکل جی جو بات آپ نے کہی ہے نا اسی بات کے ضمن میں اگلی سطر پڑھنا چاہتا ہوں بالکل سیم یہی لفظ تو دعا کریے گا زہرا دے زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے دلانو کدی بھوک نہیں لگے دی رب دے اس دو عالم تے میں او فرشتے رج دے ویکھے زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے جی علی بسم اللہ جی جڑے ہاتھ اٹھے شلق کہیں دے محتاج نو جی میں پڑھ دیں اللہ ماتمی دے زندگی دراز کرے زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے جنانو کدی بھوک نہیں لگے دی رب دے اس دو عالم تے میں او فرشتے رج دے ویکھے زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے بسم اللہ جی لو میں حاصل شعر پڑھن لگا اور جتنے ویر موجود ہیں پڑھے لکھے ویر موجود ہیں نا میری بات ہی تائید کر سن ایک لا ہے قانون ایک رمز ہے اور یہ دو بندیاں دی کوشش ہوندی بابے اور شاعر بیٹھے نے اور میں پتر دی بات یقیناً تائید کرن گے ایک لا ہے دوسرا دونوں بندیاں دی کوشش ہوندی ہے لکھن والے دی بھی
اور پڑھن والے دی بھی بھائی جان ایک سطر لکھی جائے پڑھی جائے پھر اس کو جڑی اگلی سطر ہوئے اس دا معیار ابا ہونا چاہیے اس دا وزن زیادہ ہونا چاہیے جتنے حاضرین موجود ہو دانا چہرے موجود پوری نظم ایک پاسے نظم دا مقصد نظم دا نچوڑ توڑے حوالے کرنا چاہنا کیڑیاں حصہ لدر ہے زہرا دے تیرے پوری نظم ایک پاسے اے سطر ایک پاسے زہرا دے تیرے واضح تے ہاں زہرا دے تیرے واضح تے ہاں جڑا بنا ادب تے بول سکتا ہے بھائی زہرا دے تیرے واضح تے ہاں زہرا دے تیرے واضح تے جہڑے عرش تے رب اکبر نو سارے سجدے کر دینے او سلواتا پڑھ دے ویکھے زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے سبحان اللہ مالک سلامت رکھے اچھا میں ایک شعر چھوڑوں ہم میں جدوں تک قصیدہ شروع کیتا 2-3 دن ہوئے نے اے شعر لکھیا تے میں واللہ با خدا سائیں دی کچہری وچ کھڑا میں ہون تائیں نہیں جے پڑھے شعر بالکل نواں لکھیا گیا لیکن میں ہون تائیں نہیں پڑھیا لیکن میں کوشش کردا جو شالا میں صحیح طریقے نال پہنچا اس ماحول وچ میرا دل پکردا ہے جو میں سطر تواڈے تک پہنچاواں کیڑیاں عزتاں دا در ہے زہرا دے دروازے تے ہاں زہرا دے خدا دی قسم ہے اللہ غریق رحمت کرے اور یقیناً سائیں دے قرب وچ موجود ہیں بابا ریاض شاہ دی رتوال والے او پولو انجے پڑھنا نا تو ایک ممبر تے گل کر دیاں پھر جملہ میں آکھن لگا تے دکھ میں بڑا لگے گا بندہ سن کے سمجھ کے پھر بھی نہ بولے او سیدان تے دکھ نہ لگدا تے میں تو غریب امتی فقیر جا بندہ سوالی جا بندہ بڑی ہی قیمتی سطر تواڈے حوالے کرنا چاہنا زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے مثلی دا دعویٰ کر کے فرش تے آکے روندا اے پتر اسنو پر مل دے ویکھے زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے ہاں زہرا دے دروازے تے جی بسم اللہ جی آلی بس اتنی ساری حاضری دعا کر سو انشاءاللہ اگلی منزل تے پہنچ بن جاؤں ہون میرے تو پہلے ذاکر بڑا سونا لیٹ دیر سارا چلو میں پڑھ دینا جی میں حاضر
کوئی جے اللہ بنایا ہے تا سانو وکھا مہربانی آہا جی علی علی بسم اللہ کرام واہ واہ زمانے تے سانی مولا علی دا زمانے تے سانی مولا علی دا زمانے تے کوئی جے اللہ بنایا ہے تا سانو وکھا جی علی علی ماتمی ویر موجود بزرگ موجود بسم اللہ جی مالک وسیع رزق دے جنہاں دی ساری زندگی عزاداری اچ گزر گئی ساڑھی تو اتنی زندگی بھی نہیں جتنا ایک بزرگاں دا علم تجربہ اور ایک عزاداری دا سلسلہ سارے جان دے ساڑھے تے لوگاں بڑے سوال کیتے کلمہ قرآن چ وکھاؤ جی ماتم قرآن چ وکھاؤ جی نماز قرآن چ وکھاؤ اساں ہر کہیں ہر کہیں دے سوال دا جواب دیتے اللہ اساں ڈھیر نہ کر دے آو آج ایک سوال تے اساں ہی کریے کیا صلاح ہے پریشان ہو گئے ایک سوال تے کریے نا زیادہ نہ کر دے ہاں جی جی دھیان نال بڑا دھیان نال کریں گے بڑا ایک سوال تے ایسا کر دے ہاں جتنے بزرگ موجود ہو جتنے ماتمی ویر موجود ہو برسر ممبر کھڑا سائیں دی کچہری کھڑا تو انہوں نہ رلا کے برسر ممبر میں بھی ایک سوال کرنا چاہنا سانی مولا علی دا زمانے تے کوئی جے اللہ بنایا ہے تا سانو وکھا لکھا آئے نبی وی زمانے سجا لکھا آئے نبی وی زمانے تے کوئی جے کعبے چ آیا ہے تا سانو وکھا جی بسم اللہ اللہ نے آپ بنایا ہے بکرو 10 کی نقصان ہے تیرا 1,24,000 بچوں 10 کعبے آئے تیرا علی ویر دماد پیغمبر دا ہر جنگ دا علی ہے سیرا اوہ کیوں نال علی دے وٹ رکھتا ہے کبھی دکھے ہی اپنا چہرہ نعرہ آؤ بسم اللہ اللہ زندگی دراز کریں نکویر آ گیا بس سوچ کی تا پائے الجھن گئی رب جانے سید کون سوچ کی تا پائے الجھن گئی رب جانے سید کون جے عرش برین دے وسدے ہنتا ہیٹ خنجر دے کون ہاں بسم اللہ نو کرا دیوانی مانو سوچ کی تا پائے الجھن گئی رب جانے سید کون جے عرش برین دے وسدے ہنتا ہیٹ خنجر دے کون جے سوارن مہر رسالت دے وط نوک سنان تے کون جے پرددار تطہیر دے ہن وط شام زندان اچ کون ہائے میرا اللہ علی دیاں دیاں تو دے دراز انشاءاللہ جوانی مانو جڑے جوان ہے پہ کر دے جڑے سلے بسم اللہ کرا محرومت المسرت اکیل آل محمد علی دی مریم مزاج دی دے لتھے برکن رو بنایا میرے سامنے دیاں دے پیو موجود ہیں بہن دے برا موجود ہیں میں اے جھولی چاہ کے توڑے حق کی دعا پہ کرنا یار اللہ توڑا بھلا کرے تو سن دیاں رلا کے انہانو رومن آئیو جنانو رومن کے نہیں آج کل بڑا اوکھا دور آ گیا بزرگ موجود ہیں بندے ممبر تے کھڑ کے پیادن جو میں تیری ہنج دا زامنہ ذاکر دی جرت نہیں تیری ہنج دا زامن ہوئے تیری ہنج دی زامن ہوئے جنڈا عباس دیا بارے دا رہی شام غریبان جندے سامنے 72 لاشائی جیڑی یانا محرم برامن دی لاشا کو لوہین دی لگی ہے جی میں لگ دی کچنس میں دعا پہ کردان جیڑے عزتان لے کے عزتان لے نو رو میں نہ ہو شاید کہیں ذاتی دکھ کتنا رو
جس نے مسلمان میری بات بھائی شیعہ سنی نال نہیں ونڈ میں کدا نہیں کی تھی میں آندھی بھی نہیں جڑا بندہ ادب سے رو سکدے تیر تلوار نیزے میں نہیں آندے جڑا ادب تے رو سکدے دعا منگی کرو انشاءاللہ انج کئی بھین برا نو ملنا ہوئے جی میں علی دی آلیہ دی عالمہ غیر معلمہ بی بی برا کو لائی میری زبان جرت نہیں بابا میں ایک لفظ آکھن لگا بزرگ بہتر جان دین میں بڑا ڈر لگ دے میں نہ آکھ سکدا لیکن میں ادب نال گزر ساں میں نہیں سمجھ آندی ویر جتنے ماتمی ویر ہو اللہ واسطے دل دکھے ناراض نہ ہو سو ماتمی بڑا پیارا ہے میرے مولا نو میں نہیں پہ سمجھ آندی برا دی قبر اکھاں برا دی لاش اکھاں برا دا میت اکھاں 9 حصے تقسیم ہے اکبر دا بابا اللہ ہے قبول کرے 9 حصے تقسیم میں ویرن تے نہیں میں ایک بزرگاں تے سوال کرداں بابا پڑھن والے پڑھ دین جو ایک وین دی اجازت ملی ہو سی میں نہ جاندا ملی ہو سی اجازت پر جڑے پڑھ دین میں انہاں تے ایک سوال انہاں کو پوچھدا طالب علم ہون دے ناتے اگر وین دی اجازت ملی ہے وات ہاتھ اتھو کھول کے پسے گردن کیوں بنے بھلا ہوئے بھائی بھلا ہوئے اللہ ہے قبول کرے ملی ہو سی اجازت بڑی اوکھی آئی پتھران دا ڈیرا جڑا بہن برا کو لائی ترائے گلاں بہن کی تھیاں ایک گل برا کی تھی علی دی آلیہ دی پہلی گل پوچھی اکبر دا تسا بابا تھوڑا سر کے نہیں گئے ہاں دوسری گل میری سین پوچھی اصغر دا تسا بابا تھوڑا لباس کے نہیں گئے تریجی گل میری سین پوچھی او معصومان دا تسا بابا او کربلا دا غریب تھوڑے سجے ہاتھ دی انگلی کے نہیں گئی ترائے گلاں جڑا بندہ دی بھی رکھدا ہے آیا غریبانو رومنے خدا دی قسم یہ لفظ برداشت ہی نہیں ہوندے ترائے گلاں بہن کی تیاں ہل گئی کربلا دی نگری غریب دیاں کٹیوں رگاں چوازئی امان دی جائی تساں کی تین ترائے سوال میں نے ہکے گل دا جواب دے امان دی جائی توڑی چادر کھنے گئی ہائے میرا اللہ اللہ ہے قبول کرے علی دیاں دیاں توڑے ترازیوں میں پڑھ کر نماز عصر مسافر چلے گئے جتنے ماتمی موجود ہو پڑھ کر نماز عصر مسافر چلے گئے مقتل کی سرزمی پہ اذان گونجتی رہی ہائے میرا اللہ مقتل کی سرزمی پہ اذان گونجتی رہی اللہ توڑا بھلا کرے ہی کیا دو وین کہ پھر ممبر دے ماں حد مک گئی بھین دی غربت دی ہاں کوشش کریں انہیں مکانی بانا ہے حد مک گئی بھین دی غربت دی تے ڈچاؤ تھیندا قتال بھرائے 8 پار دے بعد آئی اللہ بسم اللہ کرام میں ایک جملہ آکھا ہے 8 پار دے بعد جنہیں ماتمی ہو اللہ واسطے میں جواب دے 8 پار دے بعد جو آئیے چوکھا دور کھڑی رہی ہے جی کراں ہاتھ مک گئی او بھین دی غربت دی تے ڈچاؤ تھیندا قتال بھرائے 8 پار دے بعد قتال بھرائے
تے پتھراں تے تھی لارائے ہاتھ چوم ماتمیو نمازی دے بیٹھی پوچھ دی شال نو کراں بسم اللہ کراں جی میں پڑھدا جڑے ہلکے دے ماتمی جی نو کراں وہ لچھیاں پر رنگ وچ محمل تو تے پتھراں تے تھی لارائے ہاتھ چومے کے وے نمازی دے وہ بیٹھی پوچھ دی شان بھلا وے بھائی ہو گئی میرے سے دی نوکری آخری وین جتنے بہنوں دے پھرا موجود ہو جتنے جوان ہو جتنے بزرگ ہو آئے میرا اللہ پورے ملک میرے اپنے دل دا درد ہے اور ماتمی دا دل بڑا نازک ہوندے ماتمی ہو جیاں 17 برداشت نہیں کردا اکبر دی برچھی تو بعد قاسم دے سہریاں تو بعد عباس دے بازوان تو بعد اصغر نو پانی پلاون دے بعد حسین دے گل دے 13 ضرباں چلن دے بعد جتنے ماتمی موجود ہو سوال کرو ذاکر مولا دا انہاں کیڑا کم کیتا ہے آؤ جتنے ماتمی موجود ہو دسنا چاہنا جو انہاں پہلا کم کیڑا کیتا ہے خط شمار نے لکھیا حاکم کو تے اسا کیتے ظلم اخیر اسا وچ بالے سارے مدد کرو مارے بیڑی دے سالمان بنے بھلاوے خط شمار نے لکھیا حاکم کو تے اسا کیتے ظلم اخیر آخری سطر بھائی میرا بندہ ہوتا نہیں ہو سکیا وہ بیڑی دے ظالمہ دے کول ستے قدامتے بھین ہائی تے ہائی خنجر دے تھی شبیر ہر ذرا بکمار رحم اللہ من کرے سورہ فاتحہ بسم اللہ صلوات پڑھو پاکاں دی ذات تے جتنا بلند ذکر ہے اتنی صلوات پڑھو جڑے عزادار پیچھے بیٹھن اگے آ جاؤ ذرا مجلس تا ماحول جا بن جاوے جڑے پیچھے بیٹھن اگے آ شرماؤ نے اگے آ جاؤ اپنے اپنے مرحوم دی بخشش واسطے صلوات نعرہ تکبیر
انج نہیں جی میں پاکاں دا ذکر بلاندے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری حسینیت یزیدیت پاک سیدہ دے دشمن تے لعنت صلوات پڑھو تو میں پاکاں دا ذکر شروع کراں اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ المؤمنین ونار الکافرین والمنافقین بے شمار